لو جی، پہلی کبڈی، تاڑی ماردا پھرے۔ ویکھاں گے میاں شان کھڑا، وچ علی مکھن کھڑا، وچ عرفان گول مول کھڑا، وچ دیکھاں گے راشد کھڑا۔ ایہہ کیہڑا موڑ اے ڈک پاؤندا گبھرو نوجوان نوں۔ آہ لگ گیا میاں شان، گٹ پھڑدا منڈے دا۔ اوہ کہندے دیکھاں گے، بلے بلے ہنی ہوئی، وچ بٹ لئی، اوہ بلے ٹک، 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 ٹک۔ نمبر ہو گیا حسنین طیب دا۔ چل وی سوہنیا، پا کبڈی۔ اگلی کبڈی پاؤن والا منڈا فیر اگاں ول ودھدا ہویا کہ چل وی ہن چل جوانا، لگے نہ ہن بن جوانا، پلٹا سوہنیا انج دا میں نئیں، اے میدانے ڈنڈ جوانا۔ دیکھاں گے زور لگدے ہوئے، زور لگدے ہوئے۔ میاں مقدس مورے ہو گیا منڈے دے، میاں مقدس۔ ادھروں جعفری وی پورا اکھرا، چک لیا، چک لیا مقدس نے۔ تے جدوں سلطان گجر بالے تے ٹکدا اے، اوہ میاں مقدس لے گیا نمبر دا، وادھا کر گیا۔ چل جی عبداللہ ڈوگر، اگلی کبڈی دے بارے منڈا ڈوگراں دا سرداراں دا پت، تے پتاں دے نال پٹ نیں کھمبے، ڈولیاں نوں جد ہتھ نئیں پیندے۔ ایہہ کیہڑے پنڈ دا گبھرو، کھمبے ملا کر کر کے چھڈے نیں۔ آ لگا راشد غوث، آ نمبر عبداللہ ڈوگر دا، نمبر عبداللہ ڈوگر دا۔ چل وی سوہنیا ڈوگرا، پا کے کبڈی۔ آ بابر، جیہڑے تیرے نال بندے نیں، ایہناں نوں کم سے کم تھلے بہہ جان یار، پچھے لوک۔ چل وی اظہر ڈوگر، ایس ویلے کبڈی دے وڑدے منڈا اظہر ڈوگر اور کڈھ کے باہر ماریا۔ اور نمبر ایس ٹائم ریڈر دے کھاتے جڑ گیا، ریڈر دے کھاتے جڑ گیا۔ اگلی کبڈی پاؤن دے واسطے منڈا کیہڑا تیار بر تیار اے؟ اسد جٹ۔ او بھائی جان، پچھے رکھ لو کرسی، میرے پتر۔ اسد جٹ، ادھروں فیر جٹ دی کبڈی، اور ایہہ وی جاپھی جٹ لگ گیا، راشد جٹ، اسد جٹ، تے جد لوہا کٹدا لوہے نوں، بھانبڑ مچے چنگیاڑیاں دا۔ راجے کھلے حوصلیاں دی جت ہوندی، مل پیندا نئیں ٹھوکے للکاریاں دا، مل پیندا نئیں ٹھوکے للکاریاں دا۔ نمبر دا کر گیا وادھا۔ چل وی سوہنیا، ادھر فیر منڈا کبڈی لاپدا ہویا دیکھاں گے۔ شیجی رندھاوا، چل وی شیجی رندھاوا سوہنیا، کبڈی، کبڈی، کبڈی لاپدا ہویا۔ جاپھی فیر لگ گیا منڈا، مچھے دا ویر لگا، پر نمبر فیر شیجی رندھاوے دا۔ اگلی کبڈی پاؤن دے واسطے منڈا اویس رندھاوا، رندھاویاں دا پت، اویس منڈے دا ناں۔ دیکھاں گے جاپھی کیہڑا ڈک پاؤندا، وچ مکھن، میاں شان، اور لگ گیا علی مکھن، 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 استاد چھانے دا شیر، علی مکھن، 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 پر نمبر فیر اور ریڈر دا ہو گیا، نمبر فیر ریڈر دا ہو گیا۔ چل وی اسد ڈوگر، اسد ڈوگر، چل وی سوہنیا سردارا، پا کے کبڈی، اسد ڈوگر، ایہہ پتلا پتنگ بدن منڈے دا، ربڑ وانگ لچکیلا اے، پہلا پاؤندا ٹورا ٹردا، جیویں ہوندا ناگ نشیلا اے، جیویں ہوندا ناگ نشیلا اے۔ اور دیکھاں گے ٹکر ہوئی ہوئی منڈے دی، اوہ کر لیا ہانی وار، اوہ پٹاکے پیندے، پر نمبر فیر ڈوگر دا، نمبر فیر ڈوگر دا۔ اگلی کبڈی پاؤن دے واسطے منڈا فیر حسنین طیب۔ ملا پور دی دھرتی، 52 ملا پور دا منڈا، مان ملا پور دا، ایس حسنین طیب۔ چل وی طیب، اس طیب دیاں ہوندیاں کر گل گلاں۔ سورج تے کی پردہ پاؤنا، ساگر نوں کیویں ٹھلا، بانہہ کمان دے تیر چھٹے تے ہتھ نئیں جے آؤندا، جیہڑا ایہنوں ہتھ پاؤندا ای جگرا کر کے پاؤندا۔ نمبر ہو گیا حسنین طیب دا، حسنین طیب دا۔ چل وی سوہنیا، ادھر فیر شیجی رندھاوا۔ اگاں ول ودھدا ہویا جاپھی مورے یار لائے ہوئے آ کہ کیویں پٹاکے پیندے، کیہڑا مورے ہو کے ڈک پاؤن دی کوشش کردا۔ لقمان رندھاوا، ادھر وی رندھاوا، ادھر شیجی رندھاوا، ادھر لقمان منڈا، راہا منڈا، تلوار دے ماجے چلدے ہوئے۔ اور نمبر فیر لے گیا منڈا ہک دی اور تے۔ چل وی سوہنیا، اگلی کبڈی پاؤن دے واسطے عبداللہ ڈوگر اے۔ کہندے چھانواں جیہا منڈے دا شریر اے، ریت دی بوری ورگا جثہ منڈے دا۔ عبداللہ ڈوگر، عبداللہ ڈوگر، موڑے کیہڑا ہوندا۔ علی مکھن ٹچ کیتا اور جاندے ہی نچدا ٹپدا پھندیاں دے وچ کر گیا پوائنٹ the وادھا۔ اگر میلے دی چس ہونی، میچ دی چس ہونی، اک واری تاڑی مارو ذرا دلوں۔ چل وی، ادھروں فیر منڈا سرداراں دا، ویکھاں گے ڈوگراں دا پت اظہر، اظہر ڈوگر۔ او کہندے ٹچ ہو گیا منڈے دا۔ او لقمان رندھاوا مورے ہو گیا۔ او ڈوگر دے رندھاوا تے ڈوگر پٹاکے۔ پر نمبر فیر اظہر دا ہو گیا، نمبر فیر اظہر دا ہو گیا۔ چل وی سوہنیا، اسد جٹ کڈھے گا وٹ، کھڑکا کے بٹ اسد جٹ۔ چل وی جٹا، دیکھاں گے، ٹچ مکھن نہ ہویا۔ او پر نمبر فیر لے گیا، نمبر فیر لے گیا اسد جٹ۔ اگلیاں دوویں ٹیماں ہاف سمیں توں پہلے پہلے گراؤنڈے ہون۔ 478 لشارن ککوآنہ کبڈی کلب اور 478 استاد تارا گجر جی۔ مہربانی، ٹیماں ذرا گراؤنڈے لے آئیو۔ چل وی شیری رندھاویا سوہنیا، پا کے کبڈی 2 نمبر نال ٹچ ہوئی منڈے دی۔ آؤ مچھے دا چھوٹا ویر فیر لگا، پر نمبر شیری رندھاوا اک واری ہور دے پوائنٹ the وادھا کر گیا۔ اگلی کبڈی پاؤن دے واسطے منڈا فیر اگاں ول ودھدا ہویا تے ٹھونگا ماریا ٹلی وانگ کھڑکن۔ حسنین طیب، ٹھونگا ماریا ٹلی وانگ کھڑکن۔ کڑے جیہڑے استاداں دے کڑھے ہوئے نیں، اوہناں سکولے کی فیل ہونا۔ کہندے جنہاں جوڑاں نال پڑھے ہوئے نیں، جوڑاں نال پڑھے ہوئے نیں۔ یور لگدے ہوئے، یور لگدے ہوئے کہ آئی جوانی چھل مستانی، نہیں لکایا لکدی۔ اور راشد جٹ، جٹ پت ویر گیا، ویر گیا، ویر گیا۔ او بھائی توں تے پچھے ہو تے ریفری نہیں کھڑا۔ آہ کیہڑا بندہ وا؟ چل وی سوہنیا ڈوگرا، پا کے کبڈی۔ ادھروں فیر اظہر ڈوگر، اگلی کبڈی تے منڈا مورے لگا، کنی توں منڈا ٹچ کردا ہویا۔ ابو سفیان، ابو سفیان تے ڈوگر، ابو سفیان، ہائے صدقے جاواں تیرے بچ کے نکلن توں، او باڈی دے ڈسپلن توں، باڈی دے ڈسپلن توں۔ چل وی سوہنیا عبداللہ ڈوگر، ادھر فیر سرداراں دا پت، پولے پولے پب دھردا ہویا، جاپھی مورے چار لائے ہوئے، ودھ سو ودھ۔ ادھر فیر لگ گیا عرفان گول مول آرمی والا منڈا، پر نمبر او سردار لے گیا۔ ڈوگر ہک واری ہور دے پوائنٹ the وادھا کر گیا۔ چل وی شیزی رندھاوا، آرمی والا شیر، آرمی والا شیزی رندھاوا، کہ ٹٹی منجی وہن پرانا، وچ دی دیہندے تارے۔ ہو وسنا فوجی دے، بھاویں بوٹ سمیت لت مارے، وسنا فوجی دے۔ شیزی رندھاوا، مورے چار کندھاں کھڑیاں ملاں پور دیاں، او مورے نکلیا ہو گیا 2 نمبر توں منڈا میاں مقدس۔ شیزی رندھاوا تے میاں مقدس، مقدس دھکے، ایہہ اکھڑدے ہوئے منڈے دے پیر، ایہہ بلے بلے بلے، یور لگدے ہوئے۔ امپائر نال بحث نہ دے، کوئی نہیں۔ امپائر دا فیصلہ حتمی فیصلہ، امپائر دا فیصلہ کرنا اے کہ نلکے لاؤن تے آئے نہیں۔ ماڑی ماڑی گل توں امپائر نال نہ جھگڑیا کرو یار، مہربانی۔ ٹائم اگے بہت تھوڑا وا۔ استاد پنی جی، کتھے گئے استاد پنی؟ بندہ اک ہی کہیا سی، کوچ اک ہی رہوے، باقی بندے باہر ہو جاؤ۔ بحث نہیں، امپائر نال نہیں بحث، مہربانی۔ چل وی سوہنیا، اویس رندھاوا سوہنیا، پا کے کبڈی، اویس رندھاوا۔ تے آ لگ گیا فیر علی مکھن، آ پاؤنی سانوں علی جپھی، تے میں تے ماہیا انج مل گئے جیویں ٹچ بٹناں دی جوڑی۔ مارو تاڑی علی مکھن دی۔ ایہہ آ پر نمبر آ لے گیا فیر۔ سلپ ہوندا سلپ۔ چل وی، ادھروں فیر ادھر ادھر۔ اسد ڈوگر سوہنیا پا کے کبڈی، ایس وقت وڈی کبڈی لا پیا ہویا سرداراں دا پت۔ جاپھی مورے چار لائے ہوئے آ۔ سو کیہڑا ودھ کے ڈک پاؤندا۔ 2 نمبر دا منڈا لگا ٹرائیاں کردا ہویا۔ چھدو، چھدو لگا منڈا۔ آ مچھو دا چھوٹا ویر، پر ہتھ نہیں ٹکدا۔ ایدھروں فیر منڈا جٹ اگلی کبڈی تے۔ اسد جٹ، چل وی اسد جٹ سوہنیا پا کھا کبڈی، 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 کبڈی۔ تے دیکھاں گے اسد جٹ نوں کیہڑا مورے ڈک پاؤندا۔ لگ گیا فیر راشد وینس بتی والا کپتان منڈا۔ راشد، راشد، ہائے، نمبر اسد جٹ دا، نمبر جٹ دا۔ اگلی کبڈی پاؤن لئی فیر منڈا شیزی رندھاوا آرمی والا۔ چل وی سوہنیا، دیکھاں گے کہ کاٹی نے جیہڑے پالن والے ہوندے نیں، بہتے رکھ تے پالن والے ہوندے نیں، اوتھے ڈگن دی چس ای بڑی ہوندی اے، جتھے لوک سنبھالن والے ہوندے نیں۔ شیزی رندھاوا مورے ہو گیا منڈا فیر لقمان رندھاوا، شیزی رندھاوا، لقمان رندھاوا، سوئیاں پھسدیاں ہوئیاں، اکھڑدے ہوئے پیر منڈیاں دے۔ او بلے بلے، آ تھوڑی چوٹ، تھوڑی چوٹ۔ اکھ دے وچ کوئی چیز لگی۔ چل وی سوہنیا، ایدھروں فیر حسنین طیب، جاپھی مورے چار، اور چارے خطرناک جاپھی آ۔ دیکھاں گے علی مکھن، میاں شان، وچ راشد، وچ عرفان گول مول۔ کیہڑا ٹرائی کردا؟ میاں شان لگ گیا، میاں شان، شان، پھڑ پھڑ ریڈراں دے بالے جیہڑا کڈھدا۔ پر نمبر حسنین طیب بڑی خوبصورتی نال کلیئر کردا ہویا پوائنٹ the کر گیا وادھا۔ چل وی ایدھر فیر سردار پت اسد سوہنیا پا کے کبڈی، اسد ڈوگر۔ چل وی ڈوگرا، دیکھاں گے جاپھی کیہڑا ڈک پاؤ گا کہ اوہدی فطرت قہر نہ چھڈے، سجن ہو کے ویر نہ چھڈے۔ چلو اسیں متھے نہیں لگدے، اوہنوں آکھو شہر نہ چھڈے۔ کوئی جت مقدر ہو سکدی اے، بس اک بندہ پیر نہ چھڈے۔ باقی۔ خدا دا ناں ای لو۔ اس توں بعد ٹیماں گراؤنڈے آ جاؤ، مہربانی۔ 478 وشارن ککوانا۔ مہربانی، ٹیماں گراؤنڈے آ جاؤ، ٹیماں گراؤنڈے آ جاؤ۔ ککوانے دی ٹیم اور 478 ساتارا جی۔ مہربانی، ٹیم بنا لیا گراؤنڈ۔ کل اک منڈے نے سیویاں لئیاں، اوہ فریج لگی ہوئی۔ سیویاں نے رابطہ کرا۔ میری سن تاں سہی۔ پیر خاور شاہ، ست بسم اللہ جی، انہاں دی ساڈی سٹیج دی زینت بنے جناب پیر خاور شاہ، ست بسم اللہ جی۔ ادھر فیر منڈا لگ گیا اور لگا علی مکھن، عبداللہ ڈوگر، اور نمبر دا کر گیا اضافہ۔ اس توں بعد ٹیماں ذرا گراؤنڈے آ جاؤ، 478 اور ککوانا لشارم کبڈی کلب، مہربانی، 2 منٹ the time ہے، ٹیماں گراؤنڈے آ جاؤ۔ چل وی سوہنیا، پا کھا کبڈی، شیزی رندھاوا، فیر پولے پولے پندھ کردا ہویا اے۔ فیر جاپھی مورے چار لائے ہوئے اے۔ ویکھاں گے کیہڑا ودھ کے ڈک پاؤندا اس گبھرو نوجوان نوں، کیہڑا حوصلہ کردا اے۔ اور منڈا لگا فیر میاں مقدس، مقدس لگا اے اور تھوڑی چوٹ محسوس کردا ہویا شیزی رندھاوا۔ گوڈے دا تھوڑا جیہا پرابلم بندی اے نا۔ اللہ تندرستی دے۔ وچار وی اسد جٹ۔ اس توں فیر کبڈی دے وار تے منڈا اسد جٹ۔ چل وی جٹا، چک دے پھٹا، نپ دے کلی، دیکھاں گے مورے وی۔ ادھر ایہہ راشد وینس جٹ، علی مکھن لگ گیا، جھانے سیال دا شندا، علی مکھن کمالاں کردا ہویا، پر نمبر فیر ہو گیا، نمبر فیر اسد دا۔ اگلیاں ٹیماں گراؤنڈے آ جاؤ، بڑی مہربانی، 2 منٹ the time آ، ٹیماں گراؤنڈے آ جاؤ۔ چل وی اسد ڈوگر، ایدھر فیر ڈوگراں دا پت، فیر کمالاں کردا، اوہ کر لیا ہانی باہر۔ ایتھے بلے بلے ہوندی ہوئی، لقمان رندھاوا، لقمان رندھاوا، ایدھر وجدے ہوئیاں کٹاں، اوہ لگدے ہوئے اور 5 نمبر فیر اسد پوائنٹ the کر گیا اضافہ۔ چل وی سوہنیا، پا کبڈی، اگلی کبڈی پاؤن دے واسطے منڈا اویس۔ چل وی سوہنا اویس رندھاوا، دیکھاں گے ٹچ کتنا ہوندا اویس۔ مورے فیر لگ گیا راشد، راشد اویس۔ 5 نمبر فیر ریڈر دے کھاتے جڑیا، نمبر دا، پوائنٹ the وادھا ہو گیا۔ ملاں پور دے کھاتے چ 1 نمبر دا ہور اضافہ۔ ایدھر کبڈی کیہڑا پائے گا؟ اوہ علی مکھن آ گیا فیر، جیویں شاہد آفریدی باؤلنگ وی کراؤندا اے تے بیٹنگ وی کردا اے۔ اج فیر علی مکھن جپھیاں توں ریڈاں تے آ گیا۔ دیکھاں گے ایدھر ریڈ کداں دی پیندی علی مکھن دی۔ چل وی سوہنیا، آل راؤنڈر کہندے منڈے نوں علی مکھن، علی مکھن۔ ایدھر زور لگدے ہوئے منڈے دے، میاں مقدس تے علی مکھن، مقدس تے علی مکھن۔ آ نمبر ہو گیا مکھن دا۔ تاڑی مار دو ہن، مکھن دی بندی اے کہ نہیں؟ ایہدے تے پیسے وی بندے، ہن پتا نہیں کیہڑا جوان دیندا اے۔ چل وی سوہنیا، ایدھر فیر منڈا کبڈی لاپدا ہویا حسنین طیب ملاں پور، اودھروں منڈا لگا فیر میاں شان، نمبر دا کر گیا اضافہ۔ میاں شان، 1 پوائنٹ دا ہور اضافہ ہویا۔ ہاف ہو گیا جی۔ ہن ٹیماں وی گراؤنڈے آ جاؤ، مہربانی۔ 478 الشار ککو والا کبڈی کلب، دوویں ٹیماں گراؤنڈے آ جاؤ۔ مہربانی، ٹیماں گراؤنڈے آ جاؤ، ٹیماں گراؤنڈے آ جاؤ۔ لو جی، 14 نمبر بکی دے، 17 نمبر ملاں پور دے، تاڑی مار دو۔ تے چشم و چراغ نوں اسیں تہہ دل توں شکریہ ادا کرنے آں کہ جدوں وی میلہ پھبدا لیانے شاہ دا، اوتھے سادات ضرور حاضری دیندے نیں۔ ست بسم اللہ، جی آیاں نوں جی، اک اک سادات نوں سلام پیش کردے آں۔ ایہہ حسب نسب قبیلے تے بہت جگ تے سب توں اچا گھرانا حسین دا اے، جیہدا نانا ولایت دا شہنشاہ اے، سارا تانا تے دانا حسین دا اے، تے عرش فرش دی ذات کوئی نہیں، سارا زمیں زمانہ حسین دا اے، سارا زمیں زمانہ حسین دا اے۔ چل وی سوہنیا، پا کھاں کبڈی، کبڈی، کبڈی لاپدا ہویا۔ ایدھر عبداللہ ڈوگر، اودھر سادات وی کردے پئے نظارہ۔ میاں شان لگا، وج گئی قینچی، کہ چنگے سفر لئی لمی ریل ہوندی آ۔ وجی ہوئی قینچی سینٹر جیل ہوندی آ، پر سینٹر جیل توں ضمانت کراؤندا ہویا آ جاندا ہویا تلکدا عبداللہ ڈوگر۔ ایدھر فیر علی مکھن ریڈ تے۔ چل وی سوہنیا، پا کھاں کبڈی، استاد چھانا سیال، اودھر ٹکر ہوئی منڈے دی رندھاوے نال، پر نچدا ٹپدا علی مکھن کر گیا پوائنٹ the وادھا۔ ایدھر اسد جٹ۔ چل وی سوہنیا، اگلیاں ٹیماں گراؤنڈے آؤ، 2 منٹ the time آ۔ اگلیاں ٹیماں ذرا گراؤنڈے آ جاؤ۔ اسد جٹ، مڑے کیہڑا ودھ کے ڈک لاؤندا، فیر عرفان گول مول آرمی والا لگا۔ آ جناب چودھری یونس جٹ، ساڈے اچیچے مہمان، اوہناں ولوں لنگر پہنچیا ساڈے لئی، انعام پہنچیا، سو بڑی مہربانی جناب چودھری یونس جٹ صاحب، thank you, شکریہ، محبتاں دا شکریہ جناب۔ آ جناب ساڈے اچیچے مہمان اور ایس میلے دے گدی نشین جناب سید اختر حسین شاہ صاحب دی گراؤنڈ دی زینت بنے ہوئے، اسیں اوہناں دا وی شکریہ ادا کرنے آں کہ ساڈے لجاں شرماں پگاں آلے ساڈے بزرگ جیہڑے اج ماں کھیڈ کبڈی نوں دیکھن لئی پجے آ، تے دل توں شکریہ ادا کرنے آں۔ اور نمبر فیر عبداللہ ڈوگر دا۔ چل وی سوہنیا، پا کھاں کبڈی، علی مکھن، چل وی مکھن، کہ مکھن گھیو دے اندر ہوندا، کسے نوں نظر نہیں آؤندا، کسے نوں نظر نہیں آؤندا۔ مکھن گھیو دے اندر ہوندا۔ ایدھر منڈا ٹرائیاں کردا ہویا رندھاوا، پر نمبر نچدا ٹپدا علی مکھن کر گیا پوائنٹ the اضافہ۔ چل وی حسنین طیب، بلے بلے کراؤن دے واسطے حسنین طیب۔ دیکھاں گے ٹچ کیہدے نال ہوندی، ہلکا جیہا ماردا ہویا ٹچ، نچدا ٹپدا ہمیاں دے وچ کر گیا پوائنٹ the اضافہ حسنین طیب۔ اگلیاں ٹیماں، استاد تارا جی بڑی مہربانی، ٹیم لے آؤ گراؤنڈے۔ اور ایسے پنڈ دی ٹیم ہے نشارن کبڈی کلب ککوآنہ، مہربانی، ٹیم ذرا گراؤنڈے آ جے۔ ایدھر آ جاپھی، ایدھر آ بئی۔ آ جاپھی کیہڑا سی؟ ایدھر جناب بھائی یونس ولوں انعام جان گے جاپھی۔ کیہنے لایا جپھا؟ لقمان ویر جی، ایدھر آؤ ذرا۔ چلو جی، اس توں بعد کردے ہاں۔ استاد تارا جی آ جاؤ۔ آ لو جی، ایدھر بھائی یونس ولوں تہاڈا انعام جی، مہربانی جناب، thank you, شکریہ جناب۔ ایدھر فیر حسنین طیب اور بھائی لقمان صاحب، ست بسم اللہ تہاڈے ولوں۔ اور بھائی ذوالفقار ولوں وی 500 روپے دا مان پجیا، سو بڑی مہربانی بھائی ذوالفقار دی۔ ست بسم اللہ، جی آیاں نوں جی، سٹیج تے ساڈی زینت بنے۔ Thank you, شکریہ جی۔ چل وی سوہنیا، ایدھر فیر اسد ڈوگر، اگے ول ودھدا ہویا اسد ڈوگر۔ چل وی ایدھر استاد تارا آ گیا، پاکستان the brand اور پاکستان دا سب توں اچے نمبراں والا کوچ وی، کھلاڑی وی اور انسان وی، استاد تارا گجر، 478۔ تاڑی مار دیو استاد تارے گجر دی اک واری، جنہے استاد تارے دی کبڈی دیکھی ہے۔ استاد جی چاہ۔ استاد تارا جی، لو you, زندہ باد۔ Thank you, شکریہ۔ چل وی سوہنیا، ایدھر عبداللہ ڈوگر۔ لو جی، ٹیم آ گئی آ گراؤنڈ دے وچ۔ تاڑی مار دیو استاد تارے گجر the club 478۔ مارو ذرا تاڑی، آ گیا پیپا۔ ہاں، بلے بلے کراؤن دے واسطے منڈے۔ ایس ٹائم 478 دا سیٹ پورا۔ دیکھاں گے راشد، ایدھر آ گیا موٹی بندی مار، آ گیا انٹرنیشنل پلیئر اور پاکستان دی کلا دے سب توں تکڑے پلیئر ایس ٹائم کبڈی دے وچ پجے ہوئے آ، کبڈی دے وچ پجے ہوئے آ۔ چل وی سوہنیا، ایدھر ویکھاں گے، ایہہ او کہندے ارگی گراڑی منڈے دی، چک لیا تے گودی چک لے سنکھیا یارا، کہ پیر کھا لے پکھڑے نیں۔ جاپھی ایدھر آ، جاپھی ایدھر آ توں۔ جاپھی ایدھر آ۔ چھڈ دے ایدھر، ایدھر بھائی یونس کول آ۔ ایدھر، ایدھر، ایدھر دیکھ، آ دیکھ، ایدھر آ، نوٹ دے ککراں نال ٹنگدی آ، ایدھر۔ او ایدھر بھائی آ۔